والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين. آمنت بالله صدق الله خالقنا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. سارے بلا محبت نال مل کے پڑھو اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آلہ و اصحابہ وبارک وسلم وصلی علیہ. الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ. بلغ العلا بکمالہ کشف الدجى بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ. اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا گلے میں توق پا ڈالو محمد کی غلامی کا. نہایت ہی واجب الاحترام قابل صد احترام میرے پیارے عزیز دوستو، بھائیوں، بزرگوں، نوجوان ساتھیوں، تواڈے سامنے اللہ جل جلالہ عم نوالہ دی مقدس کتاب قرآن مجید فرقان حمید دی حکایت مبارکہ تلاوت کیتی ہے. دعا کرو جو اللہ رب العزت اپنی رحمت دا صدقہ ان عاجز کو سچ اتے حق بیان کرن دی توفیق عطا فرما. اللہ کریم میں کو تو کو کل مسلمانہ کو سونا قرآن پڑھن پڑھاون سمجھن اتے سمجھاون اتے عمل کرن دی توفیق عطا فرما. میرے پیارے عزیز دوستو، اللہ رب العزت نے ان آیات مبارکہ دے اندر دو چیزیں دا حکم عطا فرمائے. پہلے نمبر تے فرمائے یا ایھا الذین آمنو، اے ایمان والو، اتقوا اللہ، تقوی اختیار کرو، رب دا خوف دلی دے اندر پیدا کرو. اور دوسرے نمبر تے فرمائے وَكُونُوا مَعَ الصَّادِقِينَ، سچے لوگیں دی صحبت اختیار کرو. میرے پیارے دوستو، یہ تقوی یہ جڑا حکم دیتا گیا اتقوا اللہ، اللہ دا خوف دلی میں پیدا کرو. کیا مراد ہے تقوی کنے؟ مقصد یہ نہیں جو دنیا دے سامنے اللہ دا خوف ہوئے، مقصد یہ ہے دنیا نہ دیکھے، خوف یہ ہوئے جگ دیکھے نہ دیکھے پر میرا رب دیکھتا ہے. تقوی دی بنیاد تے انسان دی عزت شان بندی ہے. جناب حضرت امیر عمر رضی اللہ تعالیٰ عنہ جو رات دا مدینے پاک دا پارہ دین دے ہوئے ایک گھر دی گلی کنے گزرین
ماں بچی کو سبق بیٹھی دیں دیئے میری دھی اج کھیر گھٹے کچھ پانی چا ملا تاکہ کھیر دا وزن ودھ ونجے بچی جواب دیتی اماں خلیفے دا حکم ہے کھیر چ پانی نہ ملایا کرو جنن دھی یہ گال کیتی ہے ماں جواب فرمایا اماں خلیفہ وقت دا دہدا تے کوئی نہیں کھڑا جو اسا پانی پہ ملیں دو نوجوان دھی جواب دیتی اماں خلیفہ دیکھے نہ دیکھے پر رب تے دہدا ہے اللہ اکبر اللہ تے دہدا کھڑے جناب امیر عمر ماں دھی دی گفتگو سن دے کھڑے قربان تھی وہاں میرے پاک نبی دے غلامو صبح دا ٹائم تھے عدالت فاروقی لگ گئی ہے بڑھڑی اماں دا صد آ گئے جناب فاروق اعظم تے کو یاد بیٹھے کریں دل مئی جناب لرزن تے کمبر لگ گئی ہے عام جوان دا ڈر نہیں بڑا سخت جوان ہے شالا خیر ہوئے میں کو عدالت جو صدہ کیوں آ گئے او میرے ویروں مئی لرز دی کم دی جنن خلیفے دے دربار اچ گئی ہے جناب امیر عمر نے پوچھنا کی تھی اماں میں کو اے دس راتی اپنی بچی کو بند حویلی دے اندر رات ہنیری دے اندر کیا حکم بیٹھی دیں دیا میرے بھائیو جنن مائی نے گل سنیے آکن لگی آئے سونا خلیفہ میں اللہ دی ذات کو حاضر ناظر کر کے کھڑیا دیا میں جو علیہ سا سچ علیہ سا جھوٹ کائنا بلے سا میں زندگی ساری دین ایمانی کو تقوی دا سبق دیتے اللہ کے خوف دا سبق دیتے اج بچی جوان ہو گئی امتحان بیٹی گھندیا میں میرا پورا سجایا تھا یا برباد ہو گئے میرا مقصد کھیت پانی ملا مرنا مقصد بچی دی آزمائش کرن مقصود حضور میں اپنی دھی دا امتحان گھنن واسطے ان کو جملہ علیہ جو کھیر چ پانی ملا زندگی ساری نہ خود ملائے نہ ملامن دا درس دیتے اگر بچی پانی ملامن دی عادی ہوندی اے جملہ کدیں نہ لیندی میرے سونا مرشدہ حقیقت حال ہی آئے میں بچی دی دیانتداری تے خوش تیاں ان دے تقوی تے خوش تیاں جناب امیر عمر سی نے فرمائے مائی مبارکباد ہوئی جڑی گالتے پیو ماں راضی تھی دے وہ گالتے خدا بھی راضی تھی دے انہیں ایک منت لا میں نہیں جاندا تیری بچی دا رنگ کینجا میں نہیں جاندا شکل صورت کینجیے قد کتنا ہے لیکن دست بستہ اپیل کریں گا جے منت لا میں میرا پتر جوان ہے تیری دھی جوان ہو گئی ہے میں وقت دا خلیفہ پتر واسطے تیری دھی دا رشتہ طلب کریں گا آکھن لگی حضور میرا گھر والا ٹر گئے میری دھی یتیم ہے اسا غریب ہوں تسا وقت دے خلیفہ ہو سردار ہو تے اے میچ نہیں بندا جو ایک بیوہ دی دھی یتیم بچی تھوڑی نوح بن کے آوے فرمایا ماں میں نہیں جاندا رنگ کینجھا قد کینجھا قوم قبیلہ کیا مگر تیری دھی دئی ہے جملے میں کو ڈاڈھے پسند آئیں جنن میری نو بن کے میرے گھر چوسی میں کو ناشتہ دے سی میں درہ چاہتے عدالت لامن واسطے ٹرسا نو میں کوئی جملہ لے سی بابا خیال کری فیصلے کرن پہ ٹر دیں عدل دے فیصلے کری جگ دیکھے نہ دیکھے پر رب دیتا قربان تھی ماں میرے پاک نبی دے غلامو ایندہ نائے تقوی اور جڑے لوگ متقی بن گئے انہیں جائستہ خدا ودھا دیتے کوئی دیکھن والا کہیں نہیں چل دے پانی دے کنارے لڑدہ سیب جوان چاپے کھا دے سیب کھا بیٹھے دل چیو خیال پا بیٹھے حق پر آیا کھا دینی دنیا تے نہیں دٹھا پر رب تے بہدائے
بھی قیامت دے خدا پوچھ گدا پرایا حق کیوں کھادا وی اللہ کو کیا جواب دے سا یہ گل دل وچ کھٹکی ہے اے جڑا دل ہے اے شیشے دی طرح صاف ہے نبی سی فرمائے جرن گناہ کریں دو سیاہ دھبا لگ ویندے وت بیا گناہ کریں دو دھبا ود دے ویندا گناہ تے گناہ تسا کریں دے رہ ویندو سیاہی وچ اضافہ تھیندا رہ ویندے ول ایک وقت انجام دے اے شیشے ورگا دل کالا سیاہ تھی ویندے پیچھے گناہ کریں دو پر گناہ لگدا کائیں نہیں محسوس نہیں تھیندا جے تک شیشہ صاف ہوئے اللہ دے پاک نبی نے فرمائے سب کرنے وڈی عدالت تیرا دل لیں دے یو کھٹکا پیدا کریں دے نبی سیندہ غلام سوال کھڑا کریں دے حضور نیکی کہیں کوا دل برائی کہیں کوا دل سرکار لمبی تفصیل نہیں نسی ایک جملہ فرمائے جری گال تے دل تیرا مطمئن تھی ونے او کام نیکی دا ہی وی جیتھا دل تیرا پریشان ہوئے کھٹکا کرے او کام برائی دا ہی لیکن شرط ہے جو دل شیشے وانگو صاف ہوئے گندگی میل کچیل نہ ہوئے اکو جنن دل پاک ہوئے دل صاف ہوئے توڑے جگ دیکھے نہ دیکھے پر قاضی آدائی رب دے دا لڑتا سیب کھامن والا پانی دے کنارے واپس ولے اللہ اکبر ایک باغ جندے سیب ہوں سیب ورگن باغ دے مالک دا کونڈا کھڑکیں دے آمن والے جوان دا نا ابو صالح ہے جڑا باغ دا مالک ہے ان دا نا حضرت عبداللہ سومعی ہے رضی اللہ تعالیٰ عنہ اکو جنا مسافر پردیسی آبے وہ باغ دا مالکا بھول تھی گئی ہے غلطی تھی گئی ہے معافی دا طلبگار بن کے آیا حق نہ بندہ سیب دا مالک تو آوی تیرے پچھے بغیر لڑدا سیب میں کھا چھوڑی معافی دا طلبگار ہاں مالک دے دے کوئی عام جوان نہیں کوئی کامل ہستی ہے کوئی شہباز ہے بہت قیمتی جوان ہے جڑا میرے کول آ پہنچائے جڑا کنڈ پیچھو اتنا تقوی کریں دے متقی ہے اللہ دا خوف ہے یہ کوئی عام ہستی نہیں ادھے جڑے باغ دا پھل کھا دے ان کو پانی پلاونا پوسی پانی جناب پلیں دیا کئی مہینے گزر گئے کئی سال گزر گئے ادھے قبلہ جنی میاد رکھی آوے مکمل ہن معافی دا طلبگار اے پانی پلیں دے رہ گئے مالک باغ دا اٹھن بان تکیں دا رہ گئے انہاں دی عبادت انہاں دی ریاضت انہاں دے احوال دو دے دا رہ گئے جلے 2 سال دار سا بیت گئے ادھے سیاں معافی دا طلبگارا شرط مکمل فرماون لگے شرط ایک نائی شرطاں دو ایک شرط مکمل ہے دوجی باقی ہے میری دھی جوان ہو گئی ہے انہیں نال اگر تو شادی کرن چاہیں پہلے کچھ شرطاں سن گئن اکھاں تو انی ہے زبان تو گونگی ہے کنا تو ڈوری ہے پیراں کنے لنگڑی ہے اگر تے کچھ شرطاں منظور ہوویں نکاح دا پیغام پہلے تک تا کچھ دے قبول چا کر سے ببخشے ساں نہ تے رب دی پیشی وچ ضرور تے کو پیش کرے سا اجے کو اللہ دا خوف یاد ہوے جے دے دل وچ تقوی ہوے جوان اپنے دل نال سوچیں دے اندھی نال زندگی گزارن دکھا جڑی گونگی تے بہریے کنا تو ڈوریے کیویں زندگی گزرے سا ابھی ابو صالح زندگی لگھوے سی لیکن قبر دی رات نہ مکسی قیامت دا دی کھٹن چناؤ سی رب دی پیشی وچ پیش تھی منا پوسی کیا جواب دے سی ابھی قبلہ شرط منظور ہے شادی تیار نکاح ہو گئے گھوڑ جلے دلہن دے کمرے وچ گئے نگاہ کریں دے حسن و جمال دی مہپارا انہیں چمک دیئے جنہیں چن چوڑی دا چمکے
بڑی خوب رو خاتون سیج تے بیٹھیے جوان دی دید پئیے نگاہ تلے کیتیے پچھلے قدم واپس پلٹے اگو سورا شریف دروازے تے موجود جوان خیر تے ہے آدھے سی بھول گیا یہ کمرہ میری کوار دا نہیں کیونکہ جڑا شرطاں تساں دسیاں او ایندے وچ کوئی نہیں تساں فرمایا اکھاں تو انی ہے یہ تو بالکل صحت مند ہے فرماوے کنا تو ڈوریے ایتے دروازے دا کسکار قدمیں دا کسکار بھی سنیے حضور تساں فرمائے اے تیرا کنے منڈی ہے تو بالکل صحت مند ہے میری کوار نہیں شیخ عبداللہ سومی فرمائے تک گال سمجھانے تو مغالتا لگے ہن گال جے سنن چاندی میں جڑا کے زبان کنے گونگی جدن بھی میری دھیرانی جوان تھئیے کہیں غیر محرم نالی گفتگو فرمائی کہیں میں جڑا کے کنا تو ڈوریے اج تک کہیں غیر دی آواز انجے کنہ وچائی کہیں نہیں میں جڑا تے کو جواب دیتے اکھاں تو انی ہے جدن دی بچی جوان تھئیے اکھ بھل کے کہیں دو ڈٹھا کوئن سی واقعی میری گالی سچے جرا کچھ تین ڈٹھے ہو بھی برحق کے گال سمجھن دا فرقے یہ تیری کوارے تو اندہ گھوٹئی اور قربان تھی ماں جلے کوار اے بھی پاک دامن ہوئے گھوٹ اے دا متقی ہوئے وال جمن والا لال شیخ عبدالقادر جیلانی نہ ہوئے توت کون ہوئے یہ بی بی ام الخیر ایاری علی سرکار دی اممہ یہ بابا قربان تھی ماں ابو صالح رحمت اللہ علیہ جارہی علیہ پیر دے بابا ہانی جہدی اممہ تے بابے اے دے متقی ہوئے پوتر والغوث کیویں نہ بنے کتب ابدال کیویں نہ بنے ولیین دا سردار کیویں نہ بنے اللہ دی قسم ہے جڑے بچے پاک کھیر پیتے پاک جھولی وچ پلن کھیر دا اثر اولاد وچ نظر آئے ماں بی ام الخیر آئی بچہ بھی شیخ عبدالقادر جیلانی ہاں ماں دی جھولی پاک آئی دمن والا لال خواجہ معین الدین چشتی اجمیری ہاں ماں دی جھولی پاک آئی بچہ بھی پاک فرید ہاں ماں دی جھولی پاک آئی بچہ بھی میرا مرشد محمد پناہ علی کریم ہاں ماں دی جھولی پاک آئی بچہ بھی حضرت داتا علی حدویری ہن جے ماں دی جھولی پاک آئی ماں سیدت النساء آئی پتر بھی جناب سید الشہداء حضرت امام حسین اللہ کرے اللہ تے کو سا کو بھی تقوی اختیار کرن دی توفیق عطا کرے زندگی وفا کی تا ای آجاتا بقیہ حصہ انشاءاللہ آمن علی جمعے یاری علی سرکار دا ذکر ربیع الثانی نہ مہینہ ہے وہ ضرور کرے ساں اللہ میری تھوڑی حاضری قبول فرماوے